خشیت فقتل سبیل اللہ بالسیف افضل. فرمایا یہ جسم پیدا ہی مرن واسطے ہویا. ساری زندگی جناب ریٹائرڈ ہو گئے پینشن ہی کھانیاں پھر پراڑی لینے پھر جناب قوم دا مال جڑا جمع کی دوائی کھانا دے پھر تر جانا. فرمایا یہ جسم میں پیدا ہی مرن واسطے ہویا. ولو کانا دل ابدانو اینا سارے واسطے پیغام ہے جناب اپنے آپ کو پہچانتے پھر دیں کہ نہیں ہم ہمارے حضرت صاحب بڑے قیمتی ہیں. میں کہا جلیا اے شیخ بتا کہ ابن علی آیا تھا کیوں میرا تیرا شیخ کیوں تو قیمتی ہو گیا. بابا جی فرمانا جو مولا حسین مدینہ پاکی بہ جاندے نا نظرانے دی کمی سی مولا حسین مریدہ دی کمی سی کسی شاید دی کمی سی. ذرا سنو ذرا مولا کائنات حضرت مولا حسین رضی اللہ تعالیٰ عنہ گئے نا امام حسن مجتبی فرماندے میں مدینہ پاک وچ نکلے نا تے بڑی اماں مدینہ پاک وچ جناب بکریاں دے جناب مجھاں دی جناب چارواں دی جناب انہاں دے جناب گوبر تے جناب میگڑیاں کٹھی کر رہی